گل سناواں تو عشق دی داستان تھکے تے نہیں نا تقریر ہون شروع ہوئی جے انہاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سب فجر پڑھا کے جانا ہے نہیں جلدی جان چھڑ دے ماں کے بندے متھے لگنا ہوندا پھر اچھا بولو سبحان اللہ پھر چلی گئے اس عشق دی وادے چلی اما خدیجہ الکبریٰ فرما دیا کہ میری شادی ہوئی پورے مکے تے امیران دی دولت ایک پاسے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پاسے سب تو امیر میں تو آج نبی پاک دی زندگی تے کردار لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ سنا گرامی قدر حضرات اما خدیجہ دی شادی ہوئی تے 3 بچے پیدا ہوئے تے شوہر فوت ہو گئے دوسری شادی کی تھی 2 بچے ہوئے پھر شوہر فوت ہو گئے 25 سال دی جوانی جو 2 مرتبہ بیوہ ہو گئی فرما دیا میں سوچیا ہون میں شادی نہیں کرنی اپنا بچے پالا گی تے کاروبار اتنا بڑا وسیع تجارت دا کاروبار ہے بس کاروبار کرا گی وقت گزردا جا رہا عمر 40 سال ہو گئی مکہ دے بارے ککھاں دی کلی اس ککھاں دی کلی چک نوجوان ہے جدے نام ورقہ بن نوفل اما خدیجہ دے چاچے دا پتر ہے جب لوگ بتاں نو سجدے کر دے او نوجوان اس ویلے رب نو سجدے کر دے انہیں معاشرے چ ویکھیا میرا سارا معاشرہ بت پرست انہیں مکہ چھڑیا تے او مکے دے بار ککھاں دی کلی پائی کدے تورات دی تلاوت کردا کدے زبور دی تے کدے انجیل دی اما خدیجہ دا کدے دل اداس ہونا تے آپ نے ککھاں دی کلی چ جانا تے ورقہ بن نوفل اٹھ کے کھڑیا ہو جانا میری باجی خدیجہ آئیے مکہ دی ملکہ تے عرب دی سردار آئیے انہیں اٹھ کے استقبال کرنا قریب بیٹھ کے فرمانا ورقہ میں نو رب دا کو کلام سنا انہیں کدے تورات کدے زبور کدے انجیل سنانی تے اما خدیجہ دے دل سکون آنا ایک دن آپ ورقہ کول بیٹھنا تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اج میں تینوں ایک عجیب گل سناواں فرمایا جی کہنے لگا جڑی آسمانی کتاباں نے تورات زبور تے انجیل انہاں کتاباں چ لکھیا ہے کہ او جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا اے مکہ شہر چ رب دا نبی آوے گا انہاں کتاباں چ لکھیا اما خدیجہ فرما دیا پہلی بار جب میں گل سنی تے میں حیران رہ گئی مکے دے اس جاہل دور دے اندر انہاں اجڑ قوماں دے اندر نبی آوے گا اما خدیجہ فرما دیا میں گھر آئی تے گھر آ کے میں لیٹی تے میں سو گئی تے میرے مقدر جاگ پہ مقدر جاگ پہ اما خدیجہ فرما دیا دی رات لے اکھ لگی میں خواب ویکھے آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چڑ گیا فرما دیا سورج میری گودی دی اندر آیا میں بیکھیا لوہاں مشرقی چ بھی جا رہی ہوں مغربی چ بھی جا رہی ہوں فرما دیا خواب ہے کہ میری آنکھ کھل گئی صبح اٹھ کے ورقہ بن نوفل دے کھولے آئی ہوں فرما دیا ورقہ اج رات میں خواب جبے کہ سورج ٹوٹ کے میری گودی چ آیا تے لوہاں مشرقی چ بھی جا رہی ہوں مغربی چ بھی جا رہی ہوں ورقہ نے پرانا جو صندوق کھولے آؤ ایک پرانی جی کتاب نکالی کدے بھر کے ویکھ دا کدے اما خدیجہ دا چہرہ ویکھ دائی کہن لگا باجی خدیجہ یاد کریں میں تینوں کے اندر مکے ذکر رب دا نبی آوے گا اما خدیجہ فرما دیا منو یاد ہے کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیریں بن دی ہیں ایک دن گودی تیری آوے گی بیچو رب دا نبی آوے گا تے لوہاں مشرقی چ بھی جان گیا مغربی چ بھی جان او ویلا ہونے والا او کہنے لگا جڑا سورج تو ویکھیا یا آسمان دا سورج نہیں اے نبوت دا سورج اما خدیجہ دے بل حیرت نہ ویکھ چپ کر کے ٹر کے گھر آ گئی ہن تسی پوچھو گے آسی صاحب انہاں تے سورج ویکھیا تے انہیں آکھیا نبی آوے گا تے اے سورج تے آکھو تے میں قرآن نہ پہلے پڑھا تھوڑا جا تسی بولے نہیں تے میں پڑھ دے یار اچھا بولو سبحان میں نے پتہ ہے مست ہو گئے ہو پر میں بول رہے تو آنو لطف آؤندہ تسی بول دے میں نے بڑا لطف آؤندہ بھائی کہ سورج کڑا ایک او سورج ہے ایک او سورج ہے میرا خیال ہے ایک آیت او سے سورج دی پڑی ہے ایک آیت ایسے سورج دی پڑی ہے دعا دا تھوڑا تذکرہ کر لیے پہلے سنو قرآن تے پھر سنو میاں محمد بخش دا کلام
اللہ نے رجا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا اس سورج دیواری آئی اللہ نے فرمایا سراجا وقمرا منیرا جدو کملی والے دیواری آئی فرمایا وداعیا الی اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا میاں صاحب نے دا ترجمہ فرمایا فرماتے ہیں سورج وانگ بھائی سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھی پانی رات دے تقریباً پونے کوئی نے انہیں بندے اسی بیٹھے ہیں تے رل کے سورج نے آواز نہ ماری ہے کہ ایک باری ذرا تھوڑے جی جھلکتے بکھا جا آئے گا بولو پتہ لگے جڑا دنیا دا سورج نا انہوں رات نو لکھ بار آوازہ ماریے نہیں آؤں ایک نبوت دا سورج ہے جدوں بولاو وہ تو ہی آ جانا او جڑا سورج ہے نا جدو طلوع ہوتا ہے نا زمین دے اتے اتے چانن کرتا ہے پر جڑا میرا کملی والا سورج ہے نا غلام قبر دے ویچ ٹوڑ جائے اتے بھی چانن کرنا آ جاتا ہے جدو او سورج طلوع ہوتا ہے وہ پہلے اچھیاں جگہ روشن کرتا ہے پھر ادیاں کرنا چل دیاں نیچے آن دیاں پھر نیویاں جگہ روشن کر دیاں دنیا دا سورج اچھیاں نو پہلے روشن کردہ ہے نیویاں نو بعد اچھ کردہ ہے میرا نبی او نبوت دا سورج ہے پہلے بلال ورگے نیویاں نو چوکے کعبے دیا چھتا تے چڑھا کے اچھا کردہ ہے یہ دی بانڈ کرا پھر وقت درکارے پھر قدیر سے کرانگا آو آگے چلیے آگے بھائی اما خدیجہ فرما دیا میں گھر آئی تو میں خیال آیا کہ کون مرد ہے جڑا 40 سال میری عمر تے اجے بھی میری زندگی جانا ہے فرما دیا میں مکہ دیکھے کہ چودری نو تے ایک تاجر نو اپنے ذہن دے وزن تے سوچ دے وزن تے تول کے اپنے خواب دے وزن تے بیکھا کوئی پورا نہ اتریا سوچی پہ گئی ہے کون میری زندگی چاہے گا کاتب تقدیر نے کوئی انتظام انج دے کیتے کہ ادھر حضور دی پھپھو حضرت صفیہ دی شادی ہو گئی اما خدیجہ دے بھائی دے نال اے اوہی صفیہ جڑی میں اگے گل سنائی نا نبی پاک جدو پیدا ہوئے تھے جڑی کمرے چ پہلی عورت آئی ہو نبی پاک دی پھپھو صفیہ سی تے فرما دیا دیوا پہ بلے تے دیوے دلو نظری ناوے جدر ویکھاں چانن محمد نظری آ رہے سن لاڈلی پھپھو اچھا پھپھیاں تے ساریاں بھتیجیاں نہ بڑا پیار کر دیاں پر کائنات انج دی پھپھو کوئی نہیں تے محمد ورگا بھتیجا کوئی نہیں ان حضرت صفیہ دا شاہ جی پیار بڑا سی نبی پاک نال ان صفیہ بھابی ہے تے خدیجہ نند ننان تے پرجائی نے جدو کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ پیار بڑا کر دیا نبی پاک نا تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ حضرت صفیہ ماں خدیجہ کل بے کے کدے کدے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے تے او دا نام محمد ہے تے کوئی او سونا ایک دن حضرت خدیجہ بڑی پریشان بیٹھیاں تے صفیہ آکے فرما دیا کیوں پریشان تے اما خدیجہ کہہ دیا او ملک شامل ساڑا تجارت دا مکیاں دا قافلہ جا رہے سارے قافلہ دا تے مکی تاجران دا سامان ایک پاسے تے اما خدیجہ دا قلی دا سامان ایک پاسے تے آپ فرما دیا نہ کوئی دیانت دارے نہ امانت دارے تنخواہ دے کے لوگاں نو ویکھ لیا تے سامان ادھا کھا جاندے نے ادھا منو لیا کے دیندے نے میرا شوہر ہوندا کو پتر جوان ہوندا تے میں بھی کاروبار کھل کے کر دی تے انہاں نو کاروبار کوئی دیانت دار ملدا ہی نہیں حضرت صفیہ فرما دیا خدیجہ تے تو آکھے تے ایک امانت دار نو میں بھی جاننی ہے
آکھیا کون نے؟ فرمایا یاد کر میں تینوں دس نہیں ہے نا میرا ایک بتیجہ محمد انہوں لوگ صادق تے امین پکار دینے تے یہ آکھے تے میں انہوں بلاواں وہ تیرا کاروبار کرے. فرما بلاؤ. 25 سال دی جوانی میرے نبی دی تے ادھر نبی دے چاچے تائے پھپھیاں پریشان کہ محمد جوان ہو گئے نے کاروبار کی کرنگے کیونکہ جوان ہو جائے ماں باپ نہ ہومن چاچے تائیوں نے فکر ہوں دی دے ماں پہ سر تے کوئی نہیں کاروبار کی کرے گا شادی کتے ہوئے گی. ادھر اماں خدیجہ دے گھروں پیغام گیا ذرا میرے محل آیا جائے. اماں خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ باریک پردہ لٹکا کے نہ تے ادھر اماں خدیجہ الکبریٰ تے نفیسہ بیٹھیاں او حضرت صفیہ تے او سامنے دروازہ او تو میرے نبی نے اندر داخل ہونا. اماں خدیجہ فرما دیا میں اینج بیخ رہی تے جدو اینج دروازہ کھولے آنا تے حضور دے چہرے تے نگاہ پئی تے اماں خدیجہ فرما دیا میں نے اینج لگے جو خواب والا سورج پہ آؤں ہے. او خواب والا سورج. اماں خدیجہ فرما دیا فرما بیکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن گورا بھونک دیا سب تن من تن. سونے نوے کہتے ہیں ماں خدیجہ فرمان دیا دل آؤ گیا. حضور آکے سامنے بیٹھے تھے آپ نے فرمایا جی میں نے کیوں بلایا؟ اماں خدیجہ فرما دیا جی او سامان میرا ملک شام بیچ کے آنا ہے. حضور نے فرمایا پوری دیانتداری نہ بیچ کے آواں گے تے اماں خدیجہ دے منہ چوں لفظ نکل گیا کہنے لگی ہیں کنی تنخواہ لو گے. چودھری حاد خان صاحب تو چیزیں سمجھ گئے گل آسانی نہ. چودھری صاحب میرے نبی اٹھ کے ٹور پہ خدیجہ فرما دیا ہویا کہ جی کیوں جا رہے ہو؟ فرمایا خدیجہ اسی کو تنخواہ لینے والے لگنے. اماں خدیجہ آواز دے کے آکھا جی جی تسی کے میں راضی ہو؟ فرما خدیجہ سامان تیرا میں بیچ کے آماں گا امانت داری نال تے پر سودا انج ہوئے گا کہ جڑا منافع ہوئے گا ادھا تو آڈا تے ادھا ساڈا. اماں خدیجہ بول کے کہنے لگیاں سونیاں جتھے دلان دے سودے ہو جان مولاں دے سودے نہیں کرید. جتھے دلان دے سودے ہو جان اتھے مالاں دے سودے تے نہیں نہ کری تھے. لو بھائی گالی مک گئی. اماں خدیجہ آکھا جی سانو منظور تھے. قافلہ تیار ہو گیا. اماں خدیجہ نے اپنا ایک غلام سی ادھا ناسی میسرہ انہوں او پچھلے کمرے چلے گئی تے میسرہ نو کہنے لگی ہر سال تو جانا مالک بن کے اس سال جانا غلام بن کے تے میرا ایک کم کر گیا. اٹھ کے کھلو گیا کہنے لگا میں تیرے کے علاوہ کسی دی غلامی نہیں کرنی. منوں کدھا غلام بنا لگی ہیں؟ اماں خدیجہ نے کھڑکی کھول کے نبی پاک والی اشارہ کیتا فرما دیا او جڑے سونے جو مکھڑے والے نا انہاں دا غلام بن کے جانا ہے. میسرہ دی نگاہ حضور دے چہرے تے پئی تے کہندا خدیجہ جے ایدی غلامی کرنی ہے نا پھر تینوں کہن دی لوڑ ہی نہیں اینوں تے ویکھ کے غلامی کرنوں دل پیا کرنا تینوں کہن دی لوڑ نہیں. اماں خدیجہ فرما دیا میسرہ ایک سال ایک باری نہ اس باری میرا کام کر کیا میں تنوں ڈبل منافع تے ڈبل تنخواہ دے مانگی. کہنے لگا کرنا کی ہے؟ فرما دیا اونجو تے محمد دا سایہ کوئی نہیں پر چلے ہیں محمد نال ملک شام تے انج کری محمد دا سایہ بن کے نال نال رن تے محمد دا کردار بے کیا بھی محمد ہے کہ میرا. آج جڑے میرے دائیں بائیں سیانے لوگ بیٹھے ایک کہندے نے اگر کسی بندے نو تلاش کرنا ہوئے نا بندہ اصل کی میں دے اصل حقیقتو دکھیے انہوں تین طریقے نہ پہچانو. یا تے انہوں غصے دی حالت جو بیکھو یا انہیں سفر کر کے دیکھو تے یا جتنی دیر انسان دیر کسی انسان دے نال گزارو تو انہوں دی اصل حقیقت دا پتہ لگ جائے گا کہ انسان دی حقیقت اصل کی. اماں خدیجہ نے فرما 6 مہینے دا سفر ہے تے محمد دے نال چلے ہیں ذرا غور کر کے آمیں تے محمد دا کردار بیخ کے آکھیں کہ آمیں کی میں دے. ادھر میسرہ تیار ادھر نوجوانوں جدو قافلہ تیار ہویا نبی پاک دیاں پھپھیاں تائے چاچے حضور نو ویدیا کرنا ہے. اج پہلی بار کملی والا چلے تجارت کاروبار کرنے چلے نا مکے تو بار پھپھی
پھپھیاں رو رہی ہیں، چاچے رو رہے، تائے رو رہے تے نبی پاک نے ماں پیاں دی یاد آئی اج کدے حضور دے ماں پے ہوندے تے ماں کیڑی خوش ہو کے متھے چم کے ٹور دی ابو متھا چم کے ٹور دے عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دینے دردان ان خالی خانے کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا بھائی محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا میرے جملے دی سمجھ انہوں آنی ہو جنہوں کوئی درے ہیجر دا مرض لگا ہوئے اور کسے بچھڑے کو لو پوچھو محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا اکو بڑا محبوب پرونا بن کے آجے تو انہوں گڑی تے بٹھان جائیے تو انہوں جلدی بین دائی دا انہوں عقیدہ جی ذرا ٹھہر جو پچھلی گڑی تے ٹور جائے جو محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا جدو میرے نبی نے ودیا کیتا اما خدیجہ او محل دی اوپر والی چھاتے جاندے کانڈ بکھی نا مصطفیٰ دی تے فرما دیا منو تے پہلے دن ہی سونے دی اونڈی کر لگیاں سونا کدوں آوے گا لو بھئی قافلہ ٹوریا میں گل مکانی ہوں جلدی جلدی قافلہ ٹوریا اچانک مکے تو بار بھاگ گئے نا تے قافلہ رک گیا میرے نبی میسرہ نو بلا کے فرمایا اے قافلہ کیوں رکے ہیں کہنے لگا دو اونٹ بیمار ہو گئے نے تے قافلہ اگے اگے تے اونٹ پیچھے پیچھے جاندے نے ٹردے نہیں حضور نے فرمایا اونٹ لے آ تے یا منو لے جاؤ کہنے لگا اونٹا کو ٹریا نہیں جاندہ تو ہانو ہی جانا پڑنا میرے نبی اونٹاں دے اجڑے چاہے اے میرے بل بیکھا جی اس طرح کر کے میرے نبی نے کنڈ تے ہاتھ مبارک پھیرے رسول پروارے او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے تے ہوئی کافر جیڑا باکھے آکھے کانڈ تے ہاتھ پھرے میرے نبی تے میسرہ کہندہ میں وے کے ران رہ گیا کہ قافلہ آگے تے اونٹ پیچھے مصطفیٰ دے ہاتھ لگے تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے اگے ایک دن حضرت ابو ہریرہ بڑے پریشان ہیں نبی پاک نے فرمایا خیر عرض کی تھی یا رسول اللہ اونٹ بیمار ہو گیا ٹردہ ہی نہیں نبی پاک نے فرمایا لے کے آؤ لے کے آئے نا امیر والوک حضور نے انج کر کے پیر دی اڈی ماری تو فرمایا جاؤ لے گئے تھوڑے دن بعد ملے تھے حضور نے فرمایا اونٹ دا کی حال ہے کہنے نے سونے آگے ٹردہ نہیں ہون رک دئی نہیں وہاں سونے آنے میسرہ کہندہ جد اونٹ بال ہو گئے نا مصطفیٰ دا ہاتھ لگے تے میں نو خیال آیا گل جا کے تے خدیجہ نو سلام آگے ٹورے نہ تھوڑی دور گئے تے کہندہ میسرہ ٹور دیا اچانک میری مصطفیٰ وال جھاتی پئی تے میں وکھیا تے حضور دا تے سایہ ہی کوئی نہیں ہائے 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 ادھے تے میں پاس کی تھی تے میں نے بڑا وقت درکار ہے پر میرا دل کہندہ تو انہیں کہ مٹھی جی گل سنا جا کہندہ میں وکھیا تے حضور دا سایہ ہی کوئی نہیں اللہ نے ہر ایک نو سایہ دیتا ہے ہر چیز نو انسان جنات جاندار غیر جاندار ذوی العقول غیر ذوی العقول اللہ نے ہر چیز نو سایہ دیتا ہے ایک نہیں دیتا تے مصطفیٰ نو نہیں دیتا یا اللہ کیوں فرمایا سارے نو دنیا تے دیتے تے تینو قیامت نو دیواں گا جدو کوئی سایہ نہیں ہونا تیرے غلامہ تے تیرا ہی سایہ کر کے سارے نو معاف کر دیواں روشنی سامنے ہوئے تے سایہ پیچھے ہوندہ ہے تے جب روشنی پیچھے ہوئے تے سایہ آگے ہوندہ ہے نا اللہ فرما سونے آسا تینو سایہ ہی نہیں دینا یا اللہ کیوں فرما تیرا سایہ تیرے اگے ٹوریا تیرے رب دی غیرت تو اے بھی برداشت نہیں ہونا تے سایہ دوتے تے پیر بھی آئی جاندہ اللہ فرماندہ سونے جے کسے مومن دا پیر تیرے سایہ تے آگیا کافر ہو کے مر جائے گا تینو سا سایہ ہی نہیں دینا ادھے تے بحث کرم وقت درکار ہے میں ہاتھ ہلایا کہ او پیچھے میرے سایہ نے بھی ہاتھ ہلایا ہے نا اگر میں ساکت تھا تے میرا سایہ بھی ساکت میں ہلنا تے میرا سایہ بھی ہلدا پتہ لگیا سایہ انسان دی مثل ہوندہ ہے جو انسان کردہ سایہ بھی کوئی کردہ او دا سایہ کیویں ہوگا کیونکہ سایہ مثل ہوندہ تے او تے ہے بے مثل اور صاحب بندہ کتنا بھی گورا ہوئے سایہ کالا ہی ہوندہ ہے نا سایہ کالا ہی ہوئے ظلمت ہے نا اندھیرا ہے تے نور دا سایہ نہیں ہوندہ
اے سامنے لائٹ پہ جل دی نا، اے دا سایہ دیکھا جے کدی روشنی ہے سایہ نہیں، سورج دا سایہ کدے دیکھا ہوئے، چاند دا سایہ کدے دیکھا ہوئے نہیں نا، پتہ لگا نور دا سایہ نہیں ہوندا، میرے نبی دا سایہ نہیں، کیونکہ نور دا سایہ نہیں ہوندا۔ حضرت شاہ غوث علی پانی پتی کلندر فرما دے نے میں ایک بار نا یمن گیا تے میں نے کسے دسیا کسے حضور دے تھے جبہ مبارک ہے جڑا نبی پاک نے جبہ حضرت خواجہ ویسے کرنی نو بھیجیا، فرما دے نے میں دید کی تھی تے شیطان نے ذہن چ وسوسہ ڈالیا خورے جبہ حضور دا ہے کہ نہیں، فرما دے نے میں چیک کرنے واسطے جبہ اٹھا کے دھوپے چ جا کے کھڑا ہو گیا تے میں دھوپ چ جاتی ماری تے حضور دے جبے دا سایہ کوئی نہیں، گل پکی ہو گئی جبہ نبی پاک دا۔ آپ فرما دے نے میں جبہ پہن کے نہ تے میں جھوم رہا میں نبی پاک دا جبہ پہنیا، فرما دے نے جھوم دیا اچانک میری زمین وال جھاتی پئی تے میں ویکھ کے راہ رہ گیا سایہ جبے دا بھی کوئی نہیں تے میرا بھی کوئی نہیں۔ اللہ نے یار نو سایہ نہیں دیتا، بدل ٹر دے نے میرے نبی تے سر تے سایہ کر کے، حضور ٹر دے نے بدل ٹر دے، حضور رک دے بدل رک جاندے۔ وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، بنی اسرائیل ورگی بے وفا قوم تے بدل سایہ کر سکدے تے خدا دے یار تے نہیں کر سکدے۔ میسرہ کہندا جدو سایہ نہ ویکھا تے مینوں خیال آیا ابھی گل جا کے خدیجہ نو سناواں گے۔ نوجوانوں ٹر دیا قافلہ ایک شہر دے اندر پہنچے جدا نام بسرا ہے، آج جنہوں اردن کیا جاندہ ہے، اس اردن شہر دے باہر ایک ریگستان ہے، اتھے کا پستے دا درخت ہے، اتھے قافلے آکے رکھ دے نہیں، سامنے عیسائیاں دا گرجا ہوئے، نوجوانوں قافلہ آکے اسے پستے دے درخت نیچے رک گیا، نبی پاک نے پستے دے درخت نہ ٹیک لگا لئی، اس سامنے گرجے وچ ایک پادری نکلیا جدی 400 سال عمر ہے، او دا نام نستورہ راہب ہے، قریب آگے کہنے لگا میں سراؤ، او جڑا سائے دے نال بیٹھا ہے، او جڑا دربار درخت دے نال ٹیک لگا کے بیٹھے دا نام کی ہے، کہنے لگے دا نام محمد ہے، ایک کعبے دے متولی دا پتر عرب دا سردار ہے، نصرہ دے کانی جو کہنے لگا آسمانی کتاباں جو لکھے ہیں عیسیٰ تو بعد آج تک اس درخت دے نال کسے سایہ نہیں لگایا کہ کسے نے دینا ٹیک نہیں لگائی، کہنے لگا کتاباں جو پڑھے ہوئے یہ دینا سازوئی ٹیک لگاوے گا جڑا آخری نبی ہوئے گا، کہنے لگا میں سراؤ یہ جڑا ٹیک لگا کے بیٹھائی آخری نبی ہے، نصرہ کہنے لگا تینوں کی میں پتا ہے، کہنے لگا لوگ سمجھ دے رہے میں گرجے جی 400 سال عبادت کردہ رہے ہوں، کہنے لگا عبادت آتے بہانا سی، میں تے درخت دے سامنے بے کے محمدیوں بھی کام کردہ رہے ہیں، میں کہ محمد یا راما چو کلی پاکے 400 سال گزارے لے میں نے پتہ لگا سی اس درخت نال جنہیں ٹیک لگانی ہو محمد آخری نبی ہوئے گا، میں تے دیاں راما چو بے کے زندگی گزاری، میں سرہ کہندہ خیال آیا ابھی گل جا کے خدیجہ نو سناواں آگے۔ لو بھائی ملک شام آگے تھکے تے نہیں بھائی آخری گل کرن لگا، صدقے جان پڑے پڑے میں نے پتا تُسی نہیں تھک دے، یقین کرو میں گھروں ہی اس نیت لے کے ایسا کہ جا کے اٹھ فریدہ سوتے آتے خلقت ویکھن جا مات کوئی مل جائے بخشیاتے تم ہی بخشیا جا، میں اسے لے آیا کہ میں حضور دے غلامہ دی دید کر کے آماں۔ ملک شام آئے نا تے میسرہ کہندہ اگے اسی کی کر اے دکانہ نے نا اے ویکھے صبح کھلنی آتے دکانہ والے اپنا اندر دا سامان باہر لے آکے سجا دینا ہے نا تاکہ آن جانے والا بیک کے خرید لوے۔ میسرہ کہندہ اسی بھی جدو ملک شام جاندے سانتے منڈی وچ دکانہ لگاندے اپنا سودا لگانا پھر منادی کرانی تو لوگاں سودا خریدا لینا، کہندہ اس بار بھی اسی پہنچے نا تے اج سارے دکاندار اپنا اپنا سامان پہ لگاندے تے میں بھی پہ لگاما تے حضور کول کھڑے تے جیڑا ادھروں گزرے وہ بھی کھلو جائے، جیڑا ادھروں گزرے وہ بھی میری دکان۔ میسرہ کہندہ ہے جی میں پورا سامان لگایا بھی نہیں تے میں سارے دکاندارنا پر دیکھیں وہ ویلے بیٹھے تے میری دکان تے کتارہ
ਮੈਸਰਾ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਧੜਾ ਧੜ ਸਾਮਾਨ ਪਿਆ ਵੇਚਾਂ ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਤੋਂ ਹੋਰ ਹੈਰਾਨ ਹੋ ਗਿਆ ਕਿ ਅਜੇ ਤੇ ਮੁਨਾਦੀ ਕਰਾਈ ਨਹੀਂ ਤੇ ਗਾਹਕ ਪਹਿਲੇ ਆ ਗਏ ਤੇ ਦੂਸਰੀ ਹੈਰਤ ਦੀ ਜਾ ਇਹ ਵੇ ਕਹਿੰਦਾ ਕਿ ਮੈਂ ਜਿਹੜੀ ਕੀਮਤ ਮੰਗਣਾ ਲੋਕ ਬਾਰਗੇਨਿੰਗ ਨਹੀਂ ਕਰ ਰਹੇ ਸੌਦੇਬਾਜ਼ੀ ਨਹੀਂ ਕਰ ਰਹੇ ਕਿਸੇ ਅੱਖੇ ਨਹੀਂ ਕਿ ਥੋੜੀ ਕੀਮਤ ਘਟਾਓ ਨਹੀਂ ਮੂੰਹ ਮੰਗੀ ਕੀਮਤ ਤੇ ਲੋਕ ਸੌਦੇ ਖਰੀਦੀ ਜਾ ਰਹੇ ਮੈਸਰਾ ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਮੈਂ ਬੜਾ ਸਿਆਣਾ ਤਾਜਰ ਹੋ ਗਿਆ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਥੋੜੀ ਜੀ ਕੀਮਤ ਵਧਾ ਦਿੱਤੀ हर चीज का रेट बता दिता फिर भी कोई ना बोले कहता मैं कीमत डबल कर दी फिर भी कोई ना बोले कहता लोग खरीदी जा रहे बाबे दे लबा जो लफज निकले उधर खेमे च मेरे नबी दे कन्ना च आवाज गई ना कौलैंद वाली बड़े जलाली जाके बाहर आके फरमान लगे बाबा सौदा खरीदना खरीद नहीं खरीदना ना खरीद असा कदे झूठे रबा दियां कसमां नहीं चुकियां बाबे दी निगाहों जदू कमली वाले दे चेहरे ते पई ते बाबे दी आंखां दी अथरू आ गए ते रो के कहन लगा सोने नाराज क्यों न जिवें आखेगा ओवें कर लवां मैसरा कहता बाबा डबल कीमत ते कंबल खरीद के लै गया ते पिन्नों फिर समझ आई मैं ताजर नहीं वड्डा बनया ये माल नहीं पिया विकदा मुहम्मद दा जमाल पिया विकदा ताइयों ते मैं जुमला कहना सारी दुनिया दे हसीना दा जमाल एक पासे ते मेरे माही दी जुल्फ दा वाल एक पासे अजे बाकी दुकानदार वेले बैठे ते मैसरा दा सारा सामान वेख भी गया आयो वजह सी अम्मा खदीजा नु पहले माले तिजारत च सब तो ज्यादा मुनाफा इना कदे होया ही नहीं इधर मैसरा ने मक्के पैगाम भेजा खदीजा सी वापस आ रहा अम्मा खदीजा नु ख्याल है एडी जल्दी इथे 6 महीने बाद आउंदे सन लो भाई अम्मा खदीजा रो दो महल दी ऊपर वाली छत ते टुट जांदी ते उस राह वाल वेखदी है जेड़ा मुल्क शाम तो मक्के वाला हुंदा हाय हाय ओ देखण लग गई आराम ना सुना वाह भावे हो सदके तुहाडे तुहाडा की जांदा अम्मा खदीजा ओ ऊपर वाली छत टुर जांदियां ने ते उडीकां करदियां मेरे माही दियां ए पता जे कदे गौर कीता जे आ जेड़े इश्क वाले हुंदे ने जिन्हां नूं उडीक होवे किसे दी सिक होवे जिन्हां नूं तांग होवे जिन्हां नूं सदर होवे जिन्हां नूं इंतजार होवे ए ऊंचियां जगह ते क्यों खलोंदे ने खलो भी उचिया जगह ते जांदे ने ते तसल्ली करनी हुंदी ते इंज करके ना अड्डियां चुक के ना ते पब्बा भार उच्चे हो के बोले नहीं सुभान अल्लाह मियां मोहम्मद बख्श फरमाते ने एक दिन मैं बाग च गया ते फलदार दरख्त ते टहनियां लटकरियां ते विच एक सरू दा बूटा अकड़ के सीधा ही खलोता करीब जाके फरमाते तेरी बरादरी झुक के खड़ी तू बड़ा अकड़ के खलोता है फरमाते ने सरू दे बूटे चो आवाज आई मोहम्मद बख्शा इन्हां नूं यार मिल गया मैनूं उडीकां लगियां होईयां ने मियां साफिर उसे दरख्त ने टेक लगा के लिखिया आ फरमाते ने सरू आजाद हैरान खलोता पैर जमीन विच गड्डे उच्चा हो रस्ता वेखे मता यार कितों सिर कड्डे उडीकां वाले उच्चे होके राह वेखदे ने उच्चे होके दूर यार नजरी आवे दम दम जान लबां ते आवे छोड़ हवेली तन दी खली उडीके मत हुन आवे किधरों बास सजन दी भाई खली उडीके ओ खलो के उच्चे होके यार दी रावां वेखदे जिन्हां नूं उडीक होवे ना माही दी ते एक गल होर दस देवां इश्क दा नुक्ता सुना देवां तुहानूं याद रखियो मुड़ याद रखियो उडीकां सच्चियां होण ते माही चल के बेड़े आ जांदे ने इमाम गजाली फरमाते ने एक नौजवान से उदा नाम सी यहूदा हजरत हूद अलैहि सलाम दे दौर उन्हें किताबां च पढ़िया कि नबी होना यूसुफ हुसन दा ताजदार होवेगा उन्हें अर्ज की जे इबादत कबूल है ना मेरी ते मैनूं मौत ना देवी जब तक मैं यूसुफ दी दीद ना कर लवां अल्लाह फरमाए जे यूसुफ वेखना कि ओ एक कुआं है उस कुएं च जाके आराम कर ते यूसुफ आवेगा उन्हें जाके ना कुएं दी दीवार दे विच एक छोटा जिहा घर बनाया ते उत्थे घुस गया ते अल्लाह अल्लाह करनी शुरू कर दी 1200 साल गुजर गए किन्ने 1200 साल गुजर गए 1200 साल बाद हजरत यूसुफ पैदा हुए आप दे भाइयां जदों आप दे पैर नाल रस्सी बंध के ते आपनो कुएं च लटका के रस्सी कट्टी ना ते हजरत यूसुफ कुएं वाल जा रहे पानी वाल ते जिबरील ने लिया के जन्नत दा तख्त पानी दे ऊपर बिछा दिता हजरत यूसुफ तख्त पे बैठे ना इधर यूसुफ अलैहि सलाम तख्त पे बैठे उधर यहूदा दीवार चों निकल के तख्त पे आ गया अल्लाह
अल्लाह दे नबी यूसुफ फरमान लगे मैनू तवीरा खूज सटिया है तू किथों आया है उन्हें हाथ जोड़ के अर्ज की थी लाजूपाला वीरां दा गिला ना करी तेनू खूज वीरा नहीं सुटिया तेनू खूज मेरियां उड़ीकां लेके आईयां और रब यूसुफ नूं किनान तो सीधा मिस्र दे तख्त ते भी ते पहुंचा सकदा सी ना खूच क्यों सटिया उन्हें आख्या सोने तेन खूच वीरा नहीं सुटिया तेन खूच मेरियां उड़ीकां लेके आया पता लगे उड़ीकां सच्चियां हों ते माही चल के आ जांदे ने माही चल के आउंदे ने ए गुजरात बाबा कामा वाली सरकार दरबार हजरत बाबा करमदीन सरकार अल मारूफ बाबा कामा वाली सरकार देखो ते बाबे दे ना दरबार ते कां ही कां होंदे ने हर पासे किसे पूछा बाबा जी कोई कां तोते पालदा है कोई चिड़िया पालदा है कोई कबूतर पालदा है कोई मोर पालदा है लोग सोने सोने परिंदे पालदे ने ए काले रंग दा कां कदे इनू भी किसे पाले आपने फरमाया मैनू पता है काले रंग दे कां नाल प्यार कोई नहीं करता पर मैं करना क्योंकि मैं सुनिया कव्वे दी उम्र बड़ी लंबी होंदी है उलमा फरमाते ने कव्वे दी उम्र 500 साल तो भी ज्यादा होंदी है आप फरमाते ने मैं इहदे नाल प्यार करना है कव्वे मेरे बनेरे ते आके बैठे रहन खौरे किसी दिन मेरे बनेरे वो भी कां आके बह जावे जिन्हें मुहम्मद दी ज़ियारत की उड़ीकां वाले उन्हां दे रंग ही वखरे जिन्हां नूं उड़ीकां माहे दी होण हुण हाथ हो खड़ा करे जिन्नू कमली वाले दी उड़ीक हुण इत्थे हाथ रख के ते कर लईए उड़ीक थोड़ी जी कमली वाले करिए भाई मोहल्ला भी सोने दा ते आओ सारे मिलके पढ़िए असी भी अर्दा करिए कदिया गरीबां दे आए मोहल्ले या रसूल अल्लाह कदिया गरीबां दे मोहल्ले या रसूल अल्लाह कदिया गरीबां दे मोहल्ले या रसूल अल्लाह गुनाहगारान तेरे राह मल्ले बैजो अजे तकरीर खत्म नहीं हुई एडी जल्दी नहीं। आज तारड़ साहब ने मैनू बुलाया बस भाई आखिरी गल ते इजाजत बस अम्मा खदीजतुल कुबरा माल ते चढ़ के फरमा दिया ने तेरी याद पई तड़पाम दिए लालियां नैना ने झड़ियां कदी इस रस्ते भी लंग माही तेरी दीद दी हसरता हिन बड़ियां बस हजूर आए थे। मां खदीजा हजूर ने निकाह दा पैगाम भेजिया बारात आ गई मेरे नबी नौजवानों जड़े वेले मक्के दी गली च मेरे नबी दी बारात टुरी बाला दूल्हा मां खदीजा दुल्हने मेरे नबी दे चाचे बराती ताए बराती फुफियां बराती मक्के ते गुरैज दे उमरा रुअसा सरदार बराती नहीं तुहाडे रसूल पुरज किसे दी बरात चले सारे खानदान ते मापे बहना भाइयों नूं बड़े चाह आंदे ने पर जिन्नू बहुता चाह आंदा है ओ लाड़े दा बचपन दा यार आंदा है ओ कैसा मंजर होवेगा कलीमा दी मक्के दी है दूल्हा कमली वाला सारे बराती नाल ने पर जिन्नू बहुता चाहे ओ मुहम्मद दा बचपन दा यार अबू बकर सिद्दीक जिन्नू बहुता मुहम्मद दा लड़ा बनांदा चाहे मेरे यार मेरे नबी दा अबू बकर सिद्दीक है। गिरामिया कदर फिर निकाह होया वक़्त दे रिवाज के मुताबिक शादी दी पहली रात अम्मा खदीजा ने सारी जिंदगी दी दौलत मुहम्मद दे कदमां च रखी एडा उच्चा सोने दा ढेर एक तरफ हजूर ते एक तरफ अम्मा खदीजा फरमा दिया मैनू नबी पाक नजर नहीं आ रहे इन्ना उच्चा ढेर ए सारी जिंदगी औरत कमाई खा के ना अपने शौहर दी ते आखिर ते पता की कहंदी है जदों दी आईयां ना तेरे घर अगू तुहानू पता ही है की कहंदियां ने
کیونکہ سارے نبی دی کہندی میں ویکھیا ہی کچھ نہیں جدوں دی تیرے گھر آئی ہوں میرے نبی فرمایا معراج دی رات دوزخ وچ بہتیاں عورتاں ویکھیاں تے جنت وچ بہتے غریب ویکھے پوچھا عورتاں کیوں فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو ساری زندگی شوہر دی کمائی کھا کے کہندیاں ویکھیا کچھ نہیں تے پیکیاں چوں آ جائے نا 2000 روپیہ عید تے اونوں چادر دے پلو نہ بن لئی دی تے مجال ہے کسے دی ہاتھ کوئی لا جائے تے سارے محلے دیاں بیبیاں نوں دس دیاں ابا جی وہ ہشتی نے 2000 روپے عید بھیجی ہے پیکیاں دا 2000 بھی قبول ہے تے او سارے زمانے نو دسنا تے شوہر دی ساری زندگی کمائی کھا کے تے آخر تے کہندیاں ویکھے کچھ نہیں اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں خرباں دی دولت محمد دے قدمہ چ رکھ دیتی تے ہاتھ جوڑ کے تے عرض کر دیاں نے سب کچھ یار حوالے تیرے تے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری پھر کملی والے دی امیری تو صدقے جاواں انہیں بھی سویر دا سورج نہیں طلوع ہوندے تو ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی تے اما خدیجہ اے بھی نہیں آکھیا جی میں کماندیاں زندگی لگائی ہے تساں ونڈدیاں رات بھی نہیں لائی آکھا بس سب کچھ یار حوالے تیرے سب کچھ یار حوالے تیرے ہاں میرے نبی دی پاکیزہ جوانی اللہ کرے میری ملت دے نوجوانہ تے حضور دی جوانی تے رنگ چڑھ جائے آمین